كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا محفظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقته وتمتعه فيها طويل أيام مدبر الأمور يا باعث من في القبور يا مجري البحور يا ملين الحديد لداود عليه السلام يا كشف الكرب عن وجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه السلام اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد بلند صلوات سر حضرت ذکر پاک دی قبولیت واسطے کھل دل نال صلوات سر بانیان مجلس سادات عظام دے پر خلوص اہتمام دی قبولیت واسطے اچھی صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت پاک سین سیدات دشمنت لانت بلند صلوات سر حضرات اچھے آواز مالک اللہ تو سارے اندر تروائے قبول و منظور فرمائے چلے تو سجیندے رہو سارے دن دا ذکر پاک سنیا مولا قبول فرمائے تھکاوٹ انسانی فطرت بندہ تھک میں دے لیکن عشق نہیں تھکتا نہ عشق گرمی ویدہ ہے نہ سردی نہ طوفان نہ آندھی لیکن مناسب ہی ہیں جو اس ویلے تائیں مجلس پر باش ہو ونجیا چلو جتنی بات گئی مجلس اتنی برکت جتنی دیر ذکر حسین اچھ گزرے انہیں سمجھو جو او وقت جنت اچھ گزرے بڑی سونی رات پندرہ شعبان دی رات چودہ دن گزر گیا رات ہن آ گئی اس نسرے نے شب برات ٹھیک ہے جی تو اس دے حوالے نال میں نوکری پیش کرنی آباد ارشاد رہو شلہ جیندے رہو ابھی کچھ انتظار باقی ہے ہن سیر حلیں جو پڑھنا بالکل تھوڑا ہے کیونکہ میں جڑا پڑھنا آئی ہوں میں کافی ٹائم ہی تھے بے کے گزار چھوڑا جو اتنی دیر چی سید راضی نہیں ہوں دے تو مڑھ ہوں دے ہی نہیں چلا جی دے رہا ہوں اصلا چلا جی بسم اللہ ابھی کچھ انتظار باقی ہے اجڑے تو سے پچھا بیٹھے ہو کہیں دے کچھ نہیں لگ دے تھوڑا جیتا نال رال لاؤ سارے اٹھیا سے نا چادر اللہ اٹھیا ہوئے نا تو میں سو روپے دے سائنا آگے ہے بھائی اچھا بسم اللہ جی بڑی مہربانی ابھی کچھ انتظار باقی ہے حکم پروردگار باقی ہے کیسے آ جائے آفتاب نظر ابھی فضا میں غبار باقی ہے جیڑا کچھ سائیاں دے مکتب چون دو چار لفظ ہیں او میں جناب نو سنوانا چاہنا جیڑے میرے پاک امام دی آمد ہے انہوں نے ساری دنیا سجن دیئے قائم آل محمد اگے مولانا صاحب بھی پہ پڑھتے ہیں جو جنان دی وجہ تو زمانہ قائم ہے اور میرے ستویں بادشاہ دا فرمان بھی ہے صلی اللہ علیہ محمد و آل محمد ستویں بادشاہ امام موسیٰ کاظم علیہ السلام فرمیندن کہ اللہ دی بندگی دے بعد جڑا سب تو بڑا عمل ہے سب تو بڑا عمل اللہ دی عبادت دے بعد جڑا سب تو بڑا عمل ہے او ہے ساڑے باہر میں دا انتظار پا
پانچ سال دے سن وچ میرا مولا مقام امامت نال منسوب ہوئے انہیں سن سو بارہواں امام میرے امام دے دو دور ہیں دو غیبت دے دو دور ہیں ایک غیبت صغری ایک غیبت کبری غیبت صغری جڑی ہے وہ ہے 69 سال تے غیبت کبری جڑی ہے وہ ہے ہجری 329 تو چا کے ہونے 1445 اجا اے غیبت کبری دا زمانہ 329 تو چا کے تھوڑیاں لطف لو شاید سمجھا نہیں سکے 329 ہجری تو چا کے اج 1445 تائیں اے ہے غیبت کبری دا زمانہ غیبت صغری دا زمانہ ہے صرف 69 سال اور میرے امام دی آمد دی سب تو وڈی نشانی اے ہو سی جو ہن سورج نکلدا ہے مشرق چوں جدا مولا دا ظہور ہونا ہے ایو سورج مغرب چوں نکل سی جدا مغرب چوں سورج نکلے ود کہیں کول پوچھن دی لوڑ نہیں سمجھیا ہے جو باہرواں آ گیا نوکری جو ہے تے نوکری کے تے نخرہ کے سیدہ نال پیار ہی ہویا تے انہاں دے مریدہ نال ہی پیار ہویا کہ کریں ہر پاس ہم مجبور ہیں تے شالا جیندے رہو بس ہن میں جناب نو تھکاواں ہی نہ مہدی تے پاک ظہور تائیں جویں وقت بیتے اویں بیتی آ مہربانی جناب مہدی دے پاک ظہور تائیں جی میں وقت بیتے اویں بیتی آ مشن حسین نماز دا جگ گئی این اصل نماز کو نیتی آ زیغم دی بات اٹل سمجھیں تے کو باہر ما اجر ضرور دسی مری سین بطول دے دشمنہ تے دل کھول کے لانت کیتی آ جوانی سلامت شلا جیندے شاد رہو شلا تسا جیندے رہو بڑا سونا مجمع میرے لوڑ دا مجمع پورا ہے تے میں چاہنا جو اپنے آقا میرے باہر میں امام ضرور آمنے جے تائیں باہر میں نہ آیا او تائیں قیامت نہ آسی ساڑے اصول دین ان پانچ پہلا توحید دوسرا عدل تریجہ نبوت پہلے ٹھیک چل دا پہ آئے بھائی سپیکر اللہ کتھے ہیں اے گونج باندھ کر ڈبل پہلے سونا چل دا پہ دوسرا عدل تریجہ نبوت چوتھی امامت تے پنجمی امامت بسم اللہ جی امامت دے بعد ہے قیامت میرے باہر میں آمنا ہے قیامت آمنی ہے باہر میں تو پہلے قیامت نہیں آسکتا باہر میں ضرور آمنا ہے ساڑھا حق بندا ہے جو جس لئے ساڑھے آقا و مولا آمنا ہے تو اسا اپنے آپ دی اصلاح کری اپنے خود ساخت عقیدے چھوڑ کے جو میں سوچا وہ ٹھیک ہے اے کوئی عقیدہ نہیں جیڑا سائیں دسین وہ عقیدہ ہے گھبرائے تو نہ بیٹھے اے اصلاح دا قصیدہ ہے تو سا نیٹ تے سنے ہو سی تے آج حق بھی بڑھن دا ہے جو 15 شعبان دی رات ہے تے باہر میں دی آمد ہے باہر میں آمنا ہے ساڑھا حق بڑھن دا ہے جو سا اپنے آپ دی اصلاح کریے جو باہر میں دے متھے لگن جو گئے ہوئی اے تے تو پچھ لے سی کر دائیں دو نمبریاں میرے مادی جو آورتا لے علی
عظمت شاہ جی بہو بادشاہ ہن کوئی پیچھے کیڑا ہن تے سارے لگے گئے ہن میں کلا رہ گیا ہیں چلا جی نرا تے تو پوچھ لے سی کردا ہے دان میرے آ میرے مہدین آور سادا جو زاکری سادا لفظ کردا ہے دان میرے آ میرے مہدین آور تنے بند جو شراب حسین پرچیا میرے مہدین آور تنے چار ستون نزداری دے چار زاکرین علماء مومنین بانیان پہلا نمبر اساں زاکران دا پلینے اپنا پلینے امام حسین دے مدا خان دا بہت بڑا مقام ہے لیکن مدا خان نوے گلا زیب نہیں دینیاں مرضی دیاں نیازم کہنا بدائے تھوڑے بندے بولے ہو جڑے نے بولے او چاند جو ہن ترے ترے لاکھ نیاز ہو منا دے کول ہن نا چلا جی نرا مرضی دی آنے آدم کہنا بدے مرضی دی آنے آدم کہنا بدے وچ مجمع دے پیٹے بہن دا بدے وچ مجمع دے پیٹے بہن دا بدے اشرے آدے کمیشن میں دے دا بدے اشرے آدے کمیشن میں دے دا بدے سیدہ فاطمہ کو ستے دا بدے کھلے لگ سن تڑیا بدھ گئی ان غلطیاں میرے مہدینو آمر تانے تو سنجین رہو آباد ارشاد رہو اگلا نمبر بانیان دا مومنین واسطے لنگر کٹا تے وچھا زاکران واسطے بکرا دیسی مرغے تے نال کسٹڈی سونے لنگر زاکرین دیا نیازاں اگر مقصد جو پاک راضی ہو من توت ہے ٹھیک حسین دا لنگر سونا ہونا چاہیے جڑا کچھ میں ڈٹھا ہے 32 سال دا پرانا مدا خان جڑا اکھی نال ڈٹھا ہے دست بستا اپیل پہ کرے نا عزادار نوے گل زیب نہیں دین دی جھوٹی شارت دیکھی تینا نقصان کر جو علاقے چ میرا بڑا نا ہوئے یار تھوڑی جی گونج دی ڈبل آواز بند کر اس نہیں پڑھن دے منا چلا جی میرا جھوٹی شہرت دیکھی تینا نقصان کا بیش بدھا میں کتا آواز بدھا تینا نقصان کا جھوٹی شہرت دیکھی تینا نقصان کا کھوٹے کھرے دیبانی تو پہچان کر کھوٹے کھرے دیبانی تو پہچان کر جیڑا مک چک نہ کرے اُتے دان کر جیڑا مک چک نہ کرے اُتے دان کر کربلا میں بس دھیان کر کم نہ آتے تیڑے پیسہ تے شوخیاں میرے مہدینو آمدانے اگلا نمبر تسا مومنا دا ای میں کافی دیر تا 2 بجے دا آئے ہوئے تا میں ویکھن لگا جلے کوئی چھوٹا زاکر اٹھی نا سارے اٹھی میں دے جلے لینڈ کروزر آلا کوئی وڈا زاکر او جس لے اس لے بھاج کے سارے آمین دے ہو اے تواڑی خواہش ہے ہو سکتا ہے جس نو تو چھوڑ کے منجوں میں پاکن اوہ پسند ہو جینو تو نہ سن دو میں جس تے تیری تاک نہ پہنڈی ہوئے پتہ سائیاں دا اوہ منظور نظر ہو چلا جی دے رہا ہو موجڑیاں گلاں میں کرنا نال سنیاں ہوٹلاں تے رسکیاں تے بنیاں تے چولتے جڑیاں گلاں بعد چوندیاں ناج فلانے نے مجھ کٹ کے رکھ چھوڑیے ا
چلا جیندرا واج فلانے نے مجھ کٹ کے رکھ چھوڑیے اج فلانے نیڑی ساڈے چ بوڑیے اج فلانے میرے ساڈے چ بوڑیے کھٹیا گلاں دے وچ تے چ سب لوڑیے کھٹیا گلاں دے وچ تے چ سب لوڑیے بے وفا تے وفا دی رسم توڑیے چھوٹے ذاکر دے کیت کرے سختیاں میرے مهدينو آمرتان دے لنگر ونی دینی وا میرے پیر دا صدقہ رزق اللہ دائی صدقہ علی دائی شاباش آونجو تسائی آونجو چلا تو سجین راو پائے لنگر ونی دینی وا سردار صاحب ساڈے شریف آباد دے خان صاحب مار علی شیر صدقہ انہاں دے نوکر دے پائے روز جمید شمس کلندر بری امام سخی شاہ مقصود اے علی دے نوکر ہیں جنہاں دے نوکر ہی ہو جائیں انہاں دا سردار کیسا ہو جوانی سلامت کنا چلا جیندے رہو سید مولا ترنگ لائے جوڑے دا سید سونا سید سید ہون دے ہی سونے بسم اللہ دسا چھوڑا علی کہندا مشکل کشا ہے چپ کر گئے ہو چالے ہو کوئی نیاز ویکھ کے چپ کر گئے اے انہاں دا اپنا عشق ہے چلا جیندے رہو علی ساڑھے چودہ سو سال دا مشکل کشا نہیں کرو سوال زیغم عباس تے آنکھے ساڑھے چودہ سو سال دا مشکل کشا نہیں تے وقت علی کدن دا مشکل کشا ہے علی دی مشکل کشائی دار سد سا پوری توجہ داماد نبی مولا لکھل کلمہ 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 روٹی دے بدلے شاہیاں دے وے سخی شان روٹی دے بدلے شاہیاں دے وے سخی شان کل نبی عظیم داد کیتی سید سلطان نبی عظیم داد کیتی سید سلطان پڑھیا نا دے علی وا او بابے اما ہوا بغل جہائی پے رٹھ منے آدم تے حوا نو ملاون والا میرا پیر علی وے او جیڑا پیو دا موسن بھول ونجے او دا حرامی ہوندا ہے صدقہ
شاباش علی میرا ہو گئے سیدادہ جشن ہو گئے علی عظمت میں مولا رنگ لاوے مولا نال مریداں دے آباد ارشاد فرمائے کتنے کریم ہیں مدینے والے سید کتنے لجپال ہیں لازم ہے بشر اپنی گھر عادت دا شکوا لازم ہے بشر اپنی کر عادات دا شکوا آتا تیری چنگیاں نو میں تے موڑا کے مدینے والے سن دے نہیں سیداں دی دعا لگ دی نہیں چلا جی نرا لازم ہے بشر اپنی کر عادات دا شکوا لازم ہے بشر اپنی کر عادات دا شکوا لازم ہے بشر اپنی کر عادات دا شکوا تھانے نے تے کو تو کریو ذات دا شکوا تھانے نے تے کو تو کریو ذات دا شکوا پنن دا ڈھنگنا وی تا سادات دا شکوا پنن دا ڈھنگنا وی تا سادات دا شکوا جو کرے بھنگو حسین ساتھ دینا ہے مولا تونو آباد اور شاد رکھے شالا جین دے رہو اتھو بال ڈھائی دینی ہو ایک قصیدہ ہور کچھ لا چھنا ہے ایجی میں ویلڈر لینڈن پاک مہدی دی آمد ہے آمد دا گھرانا خوش نسید ہے پاک مہدی دی آمد ہے آمد یہ جشن منائی بیٹھے ہو میرے باہر میں آقا دا پاک مہدی دی آمد ہے آمد دا گھرانا خوش نسید ہے پاک مہدی دی آمد ہے آمد دا گھرانا خوش نسید ہے پاک مہدی دی آمد ہے آمد دا گھرانا خوش نسید ہے آدم نوئی ساموسہ حسنین دا نانا خوش نسید ہے مصرہ پڑھنا ضرور ہے آباد اور شاد رہو پاک مہدی آج دنیا تے آگئے چپ نہ کرو بھائی دین اسلام کو بہوں رنگ لاگئے ہاں شاہ جی ہیں حمدان سید ہیں کراچی اللہ ادھا خوشاب دیں تے ادھا ایم کیوں ایم دیں اگر آنکھو تا ایک ٹیپ دی میں پاک مہدی آجے دنیا تے آجے ہاں بھائی جو یا انصاف کرے ٹھیک چلا تُسا جی نرا ہر سو نکریا کل رانا یا ہر سو نکریا کل رانا یا ہوا مریم ایندیا دایا ہوا مریم ایندیا دایا شما نور امامت دار ایک بار ایوانا خوش دس دار فرش تو گھن کے عرش تائیں بس سارا زمانہ خوش دس دار میرے مولا علی دا ہے محتاج زمانہ ہے محتاج زمانہ میرے مولا علی دا ہے محتاج زمانہ ہے محتاج زمانہ
ایند دریا کدستا کھاندا ہے اپنا بیگانا میرے مولا علی دا اے محتاج زمانہ اے محتاج زمانہ او میرے مولا علی دا اے محتاج زمانہ اے محتاج زمانہ آہا آسی حضرات مہدی سچ دین دہادی آسی حضرات مہدی سچ دین دہادی اے ہو سی گھر گھر شادی زاکر منڈلا دے آدی بھٹی پڑ سی قصیدہ ہورا گا سن ترانا میرے مولا علی اے محتاج زمانہ اے محتاج زمانہ میرے مولا علی دا اے محتاج زمانہ اے محتاج زمانہ او میرے مولا علی دا اے محتاج زمانہ اے محتاج زمانہ آ آ آسی حضرات مہدی سچ دین دہادی آسی حضرات مہدی سچ دین دہادی او ہو سی گھر گھر شادی جاکر منڈلا دے آدی بھٹی پڑ سی قصیدہ